عزت دے خزانے دا مالک صرف اللہ ہے، ایویں ہدایت دے خزانے دا مالک بھی صرف اچھی بولو صرف اللہ جنوں ہدایت دے دے وہ پاویں رنگ دا کالا ہوئے اچھی بولو نا اکھاں دیاں بالکل چھوٹیاں چھوٹیاں ہون، ہوٹھ اُہدے موٹے موٹے ہون، کلر رنگ اُہدا سیاہ ہوئے تے نام ہوئے اُہدا ملا، جڑے من دے اچھی بولو جڑا منے گا نا اُنوں جی دا نام ہے بلال اوہی منے گا اُنہاں نوں جنہاں دا نام ہے آل، اگر بلال کول ہدایت نہ ہوندی تے بلال نوں کسے جاننا سی تے ایک دن نا حضرت بلال بیٹھے بیٹھے مسکرا رہے سن تے کسے نے پوچھیا بلال خیر کلا ہی بہ کے ہسی جا رہے، کہنے لگا بابا شکر ادا میرا کرنا کہ تیرا لکھ لکھ شکر ہے جن عزت آدھے کول رکھی ہے ایویں ہدایت بھی اپنے کول رکھی، جدوں تک ہدایت نہیں سی بلال کول تے بلال نوں کوئی جاننا نہیں سی، تے جدو ملی نا ہدایت تے آیا حسین دے نانا جان دے قدماں وچ اچھی بول ذرا، تے پھر ہدایت ملن تو بعد او بلال صرف ہدایت دا شکار ہی نہیں بنیا بلکہ او ہدایت دا اتنا عظیم ستارہ بنیا کہ ٹردا مکے دی گلی چوندا سی تے جتیاں دے پھڑاک جنت دے بازارا تک پہنچ جاندا، جے سبحان اللہ دا ارداس کرو تے ہور اگلی گل کر سبحان اللہ، جڑے کرو روٹی کھا کے او بولو سبحان اللہ، جڑے تو کھا کے جانا تے او بھی بولو سبحان اللہ، اور بلند آواز نال بولو سبحان اللہ، کعبہ اونچا ہے کہ نہیں بولو بھائی، یار میں آندا سی بھی واقعہ کربلا تے تو آندا ہی ہوئے کہ کربلا چ بھی لے چلدا پر کربلا چ نیڑے کوئی نہیں کہندا کرنا پندا تھوڑا پنجابی سمجھ آ رہی ہن، واقعہ کربلا دا تے پھر انج ہی نا جیویں کوئی گنجا بندا کسے حمام تے ڈل گیا سی تے اونے جا کے اچھے زمین بلائی تے میرے اپال منن دے کنے پیسے لے گئے اونے کہ 100 روپے، تے اونے کہیا یار جڑا پہلے وال کٹا کے گیا اودے کول 50 منگے سن تے میرے کول 100 دا دے، انہیں کہا بھی 50 بار لمبڑ دے دے 50 بار کٹن ہو گل لب لب کی کرنی ہے ماشاءاللہ، توجہ میرے دوستو سبحان اللہ کہو جنہاں نوں آندی ہے سبحان اللہ، آپ اٹھڑے بھی بولو ذرا سارے سبحان اللہ، کعبہ اونچا ہے کہ نہیں بولو نا، کعبہ اونچا ہے بلکہ ہور گل کرنا ایتھے تے کعبہ دیاں جڑیاں بیٹیاں نے نا مساجد اینا دا بڑا مقام کعبہ بڑا اونچا ہے لیکن اللہ کی قسم بلال کعبے نالوں ہی اونچا ہے سبحان اللہ، بلال کعبے نالوں ہی اونچا ہے، جب فتح مکہ ہویا تے حضور صحابہ کہن لگے آقا بلال نو کبو نا اذان ہی پڑھ کے سنائے، تو میرے آقا نے فرمایا بلال جی امنا دے لال آ نظر اذان پڑھ، حضرت بلال نے چھتی چھتی کعبہ دے سامنے کھڑے ہو کے کہہ لے کہ جی پڑھا پھر اذان، میرے آقا نے مسکرا کے فرمایا بلال کعبہ دے سامنے کھڑے ہو کے تے قیامت تک بڑے لوکی اذان پڑھن گے تو کعبے دی چھت تے چڑھ کے سبحان اللہ، کتے کعبے دی چھت تے، حضرت بلال نے جوتی اتاری، آقا نے فرمایا بلال جوتی نہ لا بول چھو یار جوتی نہ لا جوتیاں سمیت چڑھ، جوتیاں سمیت چڑھ تاکہ خوش
شام دے لوکاں نوں وی پتہ چلے نا کہ جے بلال دا مرشد بلال دا نبی بلال دا آقا بلال دا مولا بلال دا مرشد بلال دا راہبر بلال دا رہنما حسن حسین دا نانا احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم یہ او کملی والا دنیا سمیت رب نے عرش تے جا سکدا ہے تے اس نبی دا بلال کیوں نہیں جا سکتا جنیا سمیت چڑھ تاکہ حساب والوں بھی پتہ چل جائے کہ کعبہ بڑا اچا ہے لیکن محمد دا صحابی کعبے نالوں بھی اچا ہے کعبہ بڑا اچا ہے پر مصطفیٰ دا بلال کعبے نالوں بھی اچا ہے کعبہ بڑا اچا پر کالے رنگ والا بلال کعبے دی چھت بلال کہتے ہیں یار یہ جڑا میں اونچا ہویا یہ صرف حضور دے قدمہ چان دی برکت تے حسین دے نانا جی دے لڑ لگے ہاں تے مینوں یہ مقام ملیا ورنہ خس خس گلنا قدر خدا بن گیا ہے
ਦਵਾਈ ਦਿੱਤੀ ਲੈ ਕੇ ਦਿੱਤੀ ਕਹਿੰਦਾ ਨਾ ਜੀ ਤੇ ਭਾਈ ਇਹ ਦੋ ਲਫ਼ਜ਼ ਤਾਂ ਯਾਦ ਰੱਖੋਗਾ ਨਾ ਇੱਕ ਨਿਮਤ ਦਾ ਨਾਮ ਹੈ ਹਿਦਾਇਤ ਤੇ ਦੂਸਰੀ ਨਿਮਤ ਦਾ ਨਾਮ ਹੈ ਸ਼ਹਾਦਤ ਆਖਿਰ ਤਵਜੋ ਮੇਰੇ ਮਾਲਕ ਆ ਹੁਸੈਨ ਮੈਂ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤਾਂ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸਿਰਫ 10 ਮੁਹਰਮ ਵਾਲੇ ਦਿਨ ਨਹੀਂ ਦੇਖਿਆ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸਿਰਫ ਮੈਦਾਨੇ ਕਰਬੋ ਭਲਾ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਜਾਮ ਪੀਦੇ ਨਹੀਂ ਦੇਖਿਆ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਨੇ ਮੈਂ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਸਿਰਫ ਬਕਰ ਭਲਾ ਦੇ ਦੇਤਾ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਦੇਖਿਆ ਸਾਡਾ ਸੁਨਿਆ ਦਾ ਇਮਾਨ ਹੈ ਹੁਸੈਨ ਦਾ ਸੁਨਿਆ ਨਿਸ਼ਾਨਾ ਵੀ ਮਾ ਕਮਾਲ ਹੈ ਹੁਸੈਨ ਦਾ ਸੁਨਿਆ ਤੋਂ ਜਾਣਾ ਵੀ ਮਾ ਕਮਾਲ ਹੈ ਹੁਸੈਨ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਆਇਆ ਹੈ ਤੇ ਉਹਨੂੰ ਦੀਦਾਰੇ ਮੁਸਤਫਾ ਮਿਲਿਆ ਹੈ ਹੁਸੈਨ ਦੁਨੀਆ ਛੱਡ ਕੇ ਗਿਆ ਹੈ ਤੇ ਉਹਨੂੰ ਉਸ ਦਿਨ ਦੀਦਾਰੇ ਖੁਦਾ ਮਿਲਿਆ ਹੈ ਹੁਸੈਨ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਆਇਆ ਹੈ ਤੇ ਮੁਸਤਫਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਹੁਸੈਨ ਦੁਨੀਆ ਛੱਡ ਕੇ ਗਿਆ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਖੁਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਅਗਰ ਬਿਲ ਫਰਜ਼ ਹਜ਼ਰਤ ਦੇ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਇੱਕ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਿਆ ਕਿ ਤੁਸੀਂ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਇਮਾਮ ਕਿਉਂ ਆਉਂਦੇ ਜੇ ਮੈਂ ਆਖਿਆ ਬੇਵਕੂਫਾ ਮੋਚੀ ਦਾ ਬੇਟਾ ਇਮਾਮ ਬਣ ਸਕਦਾ ਹੈ ਜੁਲਾਏ ਦਾ ਬੇਟਾ ਇਮਾਮ ਬਣ ਸਕਦਾ ਹੈ ਪਠਾਨ ਦਾ ਬੇਟਾ ਇਮਾਮ ਬਣ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਨਬੀ ਦਾ ਨਵਾਸਾ ਇਮਾਮ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਣ ਸਕਦਾ ਹੈ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਮੌਜੂਦ ਸਾਹਿਬ ਮੈਂ ਹਜ਼ਰਤ ਅਗਰ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਮੈਦਾਨੇ ਕਰਬੋ ਬਲਾ ਵਿੱਚ ਨਾ ਵੀ ਜਾਂਦੇ ਅਸੀਂ ਤੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਉਮਰੀ ਮੰਨ ਲਿਆ ਸੀ ਜਿਸ ਦਿਨ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੇ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਕਦਮ ਰੱਖਿਆ ਸੀ ਤੇ ਹਜ਼ਰਤ ਫਾਤਮਾ ਦੀ ਗੋਦ ਵਿੱਚ ਆ ਗਏ ਸਨ ਤੇ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਜ਼ਰਾ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਕਹੋ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਆਲਿਹਿ ਵਸੱਲਮ ਆਕਾ ਨੇ ਆ ਕੇ ਜਦੋਂ ਫਰਮਾਇਆ ਸੀ ਕਿ ਜ਼ਹਰਾ ਕੌਣ ਫਾਤਮਾ ਕੌਣ ਫਾਤਮਾ ਸਾਡਾ ਤੇ ਇਮਾਨ ਕੇ ਖੜੇ ਹੋ ਕਰ ਰਸੂਲੁੱਲਾਹ ਤੇਰਾ ਇਸਤਿਕਬਾਲ ਕਰਦੇ ਥੇ ਹਾਂ ਜੋ ਵੀ ਉਨਕੀ ਹਜ਼ੂਰੀ ਮੇਂ ਪੜੇ ਤੇਰੇ ਕਦਮ ਸਹਾਰਾ ਕੌਣ ਫਾਤਮਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੇ ਵੀ ਗੱਲ ਕਹੀ ਹੈ ਅੱਜ
مسکرا کے فرمایا سونے کلے دی کیوں کراں کلے دی تھانوں رب نہیں رہن دیندا تے میں تھانوں کیویں کلے رہن دیاں کہہ چھڈو یار سونے میں کوئی کلیاں دی دعوت نہیں ہے جڑے تیرے یار نے بولو نا اے جڑے تیرے یار نے نال انہاں نوں ہی لے آں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی دعوت میرے نبی نے قبول فرمائی تے آقا جا رہے نے حضرت عثمان دے گھر میرے نبی دے پیچھے پیچھے پیا گلدا ہے تے میرے نبی دے قدماں نوں پیا گلدا ہے تے کسے نے آکھیا عثمان اے پیچھے پیچھے رہ کے نبی دے قدماں دی گنتی کیوں پیا کردا ہے عثمان کہندے نے میری گل کیڑا نیت نے نبی نے آنا ہے اج میں نبی دے قدماں نوں گنداں ہاں کہ جینے قدم میرے گھر تک ونن گے میں ہر قدم دے بدلے ایک غلام حضرت فاطمہ نے فرمایا علی پریشان ہونے کی ضرورت کی ہے کہ عثمان کو پیسہ ہے تے کوئی گل نہیں وہ بھی تے اپنا ہی ہے نا اپنی بھی تے رشتہ داریاں دے نا عثمان دا اے میرے پیارے علی پریشان ہونے کی ضرورت نہیں جا جا کے میرے ابو نو کہہ دے کہ فلاں ٹائم اپنے صحابہ نو لے کے میرے گھر کھانا پکایا ہے علی کہتے ہیں فاطمہ گھر وچ آٹا بھی کوئی نہیں ہے گھر وچ پیسہ بھی کوئی نہیں گھر وچ سالن بھی کوئی نہیں تے فاطمہ مسکرا کے فرماندی ہے علی کہو جیاں گلاں پہ کرنی ہے میں کوئی حاجنا نالوں گھٹ سبحان اللہ میں کوئی حاجنا نالوں گھٹ او تے صرف ایک نبی دی بیوی ایک نبی دی ماں تے میں تے بیٹیاں اس نبی دی جڑا کر ساری کائنات دا سردار ہے تے میں بیبیاں اس مرد دی جڑا سارے ولیاں دا سردار ہے تے میرے قدماں وچ جنت دے اس حسن دے حسین دی جڑے آپ جلدی جواناں دے سردار نے تے میں رحمتاں اس باپ لئی جڑا فرمایا پریشان نہیں ہونا حضرت فاطمہ نے مسلہ بچھایا اس کی پانی لے کے چولہے تے رکھ دیتا فاطمہ نے اس نیٹورک وچ اپنی کال ملا لئی جتھے کدی بیزی ہون دا تصور بھی نہیں ہو سکدا مسلے تے آ کے گلیاں نے کہ اول حمد خدا میں
حضور فرمان لگا لیا بری فرقی ملتا ہے تے خدا دی قسم انہوں نے پانی رکھی ہے تے حضرت علی کہندے نے میں قسم ہے اس اللہ پاک دے نام دی نہ دیش کی جو گوٹیاں بھکیاں نہ دسترخوان کو روٹیاں ہوئی سبحان اللہ تے حضور کھانا کھا کے فرمان لگے علی روٹی تیرے گھروں کھادی ہے پر سواد جنت والے کھائے دا وچ آ رہا حضرت علی تھوڑی دیر بعد پھر آ گیا تے پھر پریشان حضرت فاطمہ فرمان لگے ہن کی ہوئے حضرت علی فرمان لگے ہن کی گل ہے نہیں ٹھہرنا کہ عثمان نے بھی ایک قدم دے بدلے ایک ایک غلام بھی آزاد کیتا سی فرمایا پھر کی ہوئے اوتھے مصلی بچھا کے کہن لگے اللہ غلام تے ساڈے کول کوئی نہیں پر تیرے نبی دی بیٹی یہ دعا کردی ہے کہ میرے باپ دے جنے بھی قدم بنے نے نا میرے گھر تک ایک ایک قدم دے بدلے ایک ایک پوری امت دے گناہگار دی بخشش فرما سبحان اللہ تے آواز آئی میرے آقا فرماندے نے علی جدوں میری بیٹی نے اس خواہش دا اظہار کیتا تے رب نے فرمایا سونے اپنی دھی نوں دس دینا اسی ایک ایک قدم دے بدلے ایک ایک گناہگار نوں معاف نہیں کرنا ایک ایک ہزار گناہگار نوں معاف فرما دے میں جدوں حضرت حسین ول ویکھاں کہ او دے حصے وچ رحمت ماں دی گود آئی ہے میں جدوں حضرت حسین ول دیکھاں کہ پھر میں حضرت حسین دی کتنی قسمت والا ہے کہ میرے مقدرہ وچ خاتون جنت دی گود آ گئی او جنت دی عورتاں دی سردار دا جوان ہوا ہے حسین وال دیکھا کہ حسین دے بچے بچ آمنا دے چلتے موٹے آ گئے نے نبی دیا زلفا کھیلن لئی آ گئی نے توجہ میرے مرزا شامل تے میں جدو حضرت سیدنا امام حسین ساری بولو رضی اللہ تعالیٰ عنہ میں جدو دیکھا کہ دنیا بچ آئے نے حسین شان والا بن گیا تے میں کہنا چلو لڑائی کو بلان اگلا جملہ بھی نال ملا لے اوے جنو میرا نبی چک لے او بھی شان والا ہے کہ جڑا آپ نبی نو موڑیا تے چک لے او ابو بکر بھی شان والا توجہ میرے مرزا شامل اج حضرت سیدنا امام حسین اے نبی دا صحابی اے بھی عزت ہے قران دا شہادت والی نعمت تے اللہ پاک نے فرمایا حسین اے پاوے تن لکھ خط لکھ دے نے اے تیرے حسین ایتھے آئے گا تو سمجھیے میں کوفے وچ جاواں گا پر میں اللہ تے شہادت دی راہ تے ڈوڑ کے میں تے شہادت دے منصب تے فائز کرنا چاہنا وا علماء تو سنتے رہندے ہو حضرت امام حسین دے مکہ مکرمہ دے اندر سن تے حضرت شہید ہو گئے انہاں دے بچے بھی شہید ہو گئے بلا کرو میرا آیا ہے جدو نواز شاہ رسول اپنی خاندان تے فیملی دے افراد سمیت میدان کرب بلا وچ آ گئے نے دو یا تین محرم نو کربلا وچ پہنچے نے سات محرم تک مذاکرات چلتے رہے چھوٹیاں چھوٹیاں جھڑپاں ہوندیاں رہیاں اج حضرت امام حسین دی حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ آپ خیمے بچھائے نے اپنی بہن سیدہ زینب کو لے گئے نے بہ کے کہتے ہیں زینب بہن مینوں اللہ نے ان خواب وچ دکھایا ہے جیویں عثمان نو رب نے دکھایا سی کہ عثمان تیری شہادت دا ٹائم قریب آ گیا ہے کہ جدو حضرت عثمان نو خواب وچ آتا دی زیارت ہوئی سی آقا نے فرمایا سی عثمان اج دا جمعہ